ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب. ایک کہندے نے بھائی مولی خادم قرآن مجید وچ ایہو جی آیت کوئی نہیں ڈھونڈ کے لے آیا جہدے وچ قرآن حکم دیندا ہوے کہ سر جھکا کے جیو. ہاں یہ کہندے نے اقبال روندے روندے کیا کہندا ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب. میں کہا اقبال کیوں؟ کہندا سکھاتی نہیں مسلمان کو غلامی کے آداب. ہاں جی اے تے پیٹوں تے پتھر بھی بدے ہون تے انج کڑ کے کھڑا ہو جاندے. ہاں جی صحابی نو تیر لگیا تے آپ نے فرمایا فزت برب الکعبہ. جدوں سینے جو خون دا فوارہ اٹھیا نا تے فرمایا اللہ دی قسم ہے میں تے بازی جت گیا. جنہیں صحابی نو تیر ماریا نا انہیں تیر کمان اتھی رکھیا حضور دی بارگاہ وچ چلا گیا. انہیں کہا جناب میں تواڈے غلام نو تیر ماریا شہید کر دیتا جیڑی سزا دینی ہو مینوں دے دینا لیکن ایک مسئلہ تے دسو میں تے پیو دادے کولوں سنیا جڑا مرے ہو بازی ہردا تواڈا غلام کولوں میں سنیا مردے مردے ہو کہندے میں تے بازی جت گیا. میرے آقا نے فرمایا ان گل سمجھ نہیں آنی میرا کلمہ پڑھ پھر تینوں سمجھ آ جانی. اقبال کہندا یا رسول اللہ قیامت تک حضور نے فرمایا ایک وقت آئے گا لوگوں دے جوتیاں دے تسمے بھی بول پڑن گے. حضور نے فرمایا ایک وقت آئے گا کہ لوگ گھروں نکلن گے تو واپس آ کے انہاں دی ہر چیز دسے گی تیرے گھر وچ اے کچھ ہویا. حضور نے فرمایا ایک وقت آ جانا. ہاں جی یہ اقبال کہندا حضور یہ تہاڈی وجہ ہے ساری. ہر کجا بینی جہان رنگ و بو آنکھ از خاکش برویت جستجو یاز نور مصطفیٰ اورا بہارس یا ہنوز اندر تلاش مصطفیٰ. اقبال کہندا قیامت تک جتنی بھی ترقیاں ہونیاں اور در رسول دی خیرات ہی اور اس کے علاوہ کچھ نہیں. ہاں جی یہ حضور آ گئے ورنہ اوہی عقل ہے آج سمندروں نو بھی چیر کے تھلے چلی گئی. اوہی عقل ہے جڑی جناب فضاواں میں چیر کے اتنے چلی گئی جنگلاں تے پہاڑاں نو بھی چیر کے چلی گئی. صحابہ دریاواں نو لوکاں اتنے پتھراں نو بھی خدا منیا تے جدو رسول اللہ آئے تے دریائے دجلہ دیاں لہراں جڑیاں سن نا طوفانی اٹھ رہیاں سن تے صحابہ دریائے دجلہ تے پہنچ کے انہاں جدو پل توڑ دیتا انہاں پل توڑ کے تے پار چلے گئے. شہر جی سی نا مطلب دریا سی درمیان اس طرف نس کے انہاں پار گئے تے انہاں پل توڑ دیتا. صحابہ جدو گئے تے پل تے ٹوٹیا تے پورے جناب طوفانی لہراں دریائے دجلہ دیاں تے حضرت سعد کھڑے ہو گئے. آپ نے فرمایا ہوئے جاننا اسی کون ہاں؟ انہاں کہا اسی محمد عربی دے غلام ہاں اساں پار جانا ہے. راوی کہندے سلمان فارسی تے سعد ابن ابی وقاص گلاں کردیاں کردیاں گھوڑے وچ سٹ دیتے. شلوارا بھی نہیں چھنگیاں تے گھوڑے نو بھی تیز نہیں کیتا بھی خیال کریں دریا وچ بڑا کہندے جویں گلاں خشکی تے کردے آندے سن ایویں کر کے گھوڑے دریا وچ سٹ دیتے. دین دا کام انج ہوئے میں جڑی گل کرن لگا حضور نال بھی پیار ہوئے تے لوگ کہنے جھلا. صحابہ نو نہ کہنا ہے جھلین صحابہ نو کہا بھئی یہ جھلین صحابہ کوئی گڑیاں کھار کے پتھر مارنے دنیا دی عقلاں جتھے مکدیاں نو تو صحابہ دی عقلاں شروع ہو دیاں. ہاں جدو رسول اللہ تھوک مبارک سٹتے سن تے 1400 دوڑ پیندے سن حضور ایتھے تھوک سٹو ایتھے. جدو رسول اللہ وضو فرماندے سن تو کہندے ہاتھ کر کے جناب میں وضو دا پانی لینا ہے میں لینا ہے. قریب سی کہ دوسرے نو مار دیندے کہندے مغرب تے لیا شہادت لین دو. او کہندے یار اے وی کوئی لڑن والی گل ہے بھئی وضو تے پانی تو لڑ کھڑوندے ایس گل تو دنیا پریشان ہوئی. انہاں کہے تے جھلین تے ہن جدو صحابہ دین دے کم واسطے گھوڑے سٹے نا دریا وچ تے حافظ ابن کثیر نے لکھیا انہاں کہا دیوانن دیوانن مجانین مجانین. انہاں کہتے جھلے تے پاگل آ گئے اے تے انسانی مخلوق ہی نہیں لگدی جنہاں دریاواں وچ گھوڑے سٹ دیتے. دین دا کم انج ہوے کہ اگلا ویکھ کے گل کرے کہ اے جھلن جی اے جھلن جی اے پاگلن جی. انہاں کہا جی اے تے جھلن اے جڑے تسی بڑے سنجیدگی نہ دین دا کام کر رہے ہو نا سنجیدگی نہ بھئی ساری راضی رون میں ساری راضی رون جناب چودھری صاحب بھی راضی رون ماں پیو بھی راضی رون. دین دا کام ہونا جھلے ہو کے. ہاں جی جتے لوگوں دی عقلاں مکن اتھوں دین دا کام شروع ہو گئے. ورنہ 70 سال نہیں 70,000 سال بھی اور گزر گئے نا حضور دا ایک قانون پاکستان میں نافذ نہیں ہونا بلکہ جڑے نافذ 295 سی نو بھی یہ کہندے اڑاؤ جی جیڑا آیا حضور دی عزت دے قانون نو پہ گیا اج بھی یہ پہ گئے سارے. تسی چاہندے ہو کہ دین دا کم ہوئے تو پھر دیوانہ وار صحابہ جو سمندر گھوڑے سٹ دیتے نا تو انہاں کیا بس مالک جانو اے نات خان تے انجے کہندے نا قبر جانے یا نبی جانے. اے نات خانہ نو قبر پتہ لگ جانا ہے نہ قبر جانے یا نبی جانے اس ویلے جدو نبی دی عزت ہوتے تو گل کر. ہاں اس ویلے پھر تو قبر نبی دے حوالے بے شک کر دے اصلی تیار ہے.
ہاں جی تو رسول توجہ توجہ حضور دی خاطر تو کدی میدان وچ نہیں آیا، تو حضور دی خاطر کدی جناب ہتھکڑی نہیں لوائی، حضور دی خاطر کدی تو کسی کو چنڈ نہیں کھادی، گال نہیں کھادی، قبر کن جانے نبی جانے.